خفیہ معلومات دی تشہیر تے پھیلان آلیاں نوں سزا دین دا اعلان۔ پریس و انفارمیشن ڈیپارٹمنٹ دی جانب توں جاری بیان دے مطابق وفاقی حکومت نے حساس تے خفیہ معلومات دی غیر مجاز تشہیر، خاص طور تے سوشل میڈیا پلیٹ فارمز تے خفیہ دستاویزات، خصوصاً جن دستاویزات تے سیکرٹ وی لکھا ہوئے گا، کھلے عام نمائش دا سخت نوٹس لتا گیا ہے۔ بیان دے مطابق اس طرح دی معلومات دا پھیلاؤ پاکستان دے اسٹریٹجک تے اقتصادی مفادات نوں نقصان پہنچان توں علاوہ دوست تے برادر ممالک دے نال تعلقات نوں وی نقصان پہنچا سکدا ہے۔ وفاقی حکومت نے فیصلہ کیتا ہے کہ انہاں تمام افراد دے خلاف آفیشل سیکرٹس ایکٹ 2023 دے تحت مقدمات درج کیتے جان جو خفیہ معلومات یا دستاویزات دے افشا کرن تے یا پھیلان تے بلاواسطہ یا بالواسطہ ملوث پائے جان گے۔ اس جرم دی سزا 2 سال قید تے جرمانے دی صورت وچ بھگتنا ہوئے گی۔ گندم سکینڈل، وزیراعظم دا ایم ڈی تے جی ایم پاسکو دی معطلی دا حکم۔ شہباز شریف دی زیر صدارت گندم دی طلب و رسد تے وفاقی حکومت دی خریداری دے پروگرام دے حوالے توں اک اعلیٰ سطح دا اجلاس ہویا، جیہدے وچ وفاقی وزیر خزانہ و محصولات محمد اورنگزیب، وفاقی وزیر قومی غذائی تحفظ و تحقیق رانا تنویر حسین و دیگر نے شرکت کیتی۔ وزیراعظم نے استفسار کیتا کہ گندم دی خریداری دے عمل لئی موبائل ایپلیکیشن تیار کیوں نہ کروائی گئی۔ وزیراعظم نے گندم خریداری دے عمل تے ٹیکنالوجی دے استعمال دے حوالے توں ہدایات تے عمل نہ کرن تے اس حوالے توں غفلت برتن تے پاسکو دے منیجنگ ڈائریکٹر تے جنرل منیجر پروکیورمنٹ نوں معطل کرن دی ہدایت کیتی ہے۔ وزیراعظم نے تائید کیتی کہ گندم دی خریداری دا عمل صاف تے شفاف بنان دے حوالے توں ٹیکنالوجی دا استعمال کیتا جائے تے اس سلسلے چ موبائل فون ایپلیکیشن تیار جلد از جلد کیتی جائے۔ مذاکرات نتیجہ خیز ہون گے، پاکستان دی سپورٹ جاری رکھاں گے، I am F mission chief. ذرائع دے مطابق وزارت خزانہ دے حکام توں ملاقات اچ I am F دے چیف ناتھن پورٹر نے کہیا ہے کہ سیاسی عدم استحکام دے باعث معاشی میدان اچ چیلنجز ہوئے تے معاشی استحکام وی سیاسی استحکام دے نال جڑا ہویا ہے۔ I am F mission chief دا کہنا سی کہ معیشت دی بہتری لئی تمام سیاسی جماعتاں نوں ساتھ مل کے کم کرن دی ضرورت ہے۔ ناتھن پورٹر دا کہنا سی کہ I am F جو تجاویز دے، اس تے عمل درآمد یقینی بنایا جائے۔ مذاکرات نتیجہ خیز ہون گے تے پاکستان دی سپورٹ جاری رکھاں گے۔ I am F mission chief نے یقین دہانی کروائی کہ معاشی ٹیم دے نال آئندہ مالی سال دے بجٹ تے وی کم کراں گے۔ نان فائلرز دے موبائل بیلنس توں 100 اچوں 90 روپے ٹیکس کٹوتی دا فیصلہ۔ ذرائع دے مطابق حالیہ انکم ٹیکس جنرل آرڈر دے ذریعے جنہاں 5,70,000 توں زائد نان فائلرز دی فہرستاں جاری کیتیاں گئیاں نیں، جنہاں اچ انکم ٹیکس گوشوارے جمع کروان تک 90% اضافی ودہولڈنگ ٹیکس عائد کیتا جائے گا۔ پری پیڈ اور پوسٹ پیڈ نان فائلرز دی جانب توں لوڈ کیتے جان والے بیلنس وچ خودکار سسٹم دے ذریعے 90% ودہولڈنگ ٹیکس دی مد اچ کٹوتی کر کے ایف بی آر نوں جمع کروائی جائے گی۔ اگر کوئی صارف 100 روپے the balance load کروائے گا تے ایہدے چوں 90 روپے ایف بی آر نوں چلے جان گے۔ اگر موبائل فون کمپنیاں دی جانب توں انہاں نان فائلرز دی سمز بلاک کرن دے باوجود وی انکم ٹیکس گوشوارے جمع نہیں کروائے تے اس صورت وچ اگر اوہ کوئی دوسری موبائل فون سم نکلوا کے استعمال کردے نیں تے ایہدے تے وی 90% اضافی ٹیکس دینا پئے گا۔